گھر اٹھائیں جتھا نبی آکے رکویں دے ہیں بسم اللہ لک لک دفعہ کھنا شرما سو علی دی نگریے باب الہوائی دا پرسا ضرور دے سو دنیا دے کہیں غم میں چنا روو امام فرمایا میرے انوی پترن میریاں 18 دیئیں ایک کمینہ بکواس کر کے سندیا دے ہیں کہہ دی ملن دی خاطر تا کوئی نہیں آیا امام رو کے آدن ٹوریے تا کئی دیواراں دے وچ سمائے گئے کئی ہلے دے وچ مرحبا جی بسم اللہ غریبہ دے تدے سواون والے جدن انہیں آکھے جو میں تو کو آزاد نہ کر سکدا میں امر حاکم دے وچ پابندہ امام علیہ السلام سیدزادہ مدت سنگتی زنجیراں دا لٹھائے آج دے دی ترکتے زنجیر دور ونج پین علماء فرمیندن جدن امام اجاز امامت دے نال گھر گئی ہے جنہ دیاں تسا حد پیارا نہ کرے سو جدن امام ونج کے لٹھائے